خاندان کیڑا ہے؟ جا اپنے باپ نو لیا سد کے اپنی ماں نو بلا اپنے چاچیاں نو بلا اپنے بھراواں نو بلا جے میں پیڑے چ دساں میں کون ہاں ایدو پہلا کیوں نہیں دسیا زمیندار بندے ہو گویڑ کرو مندری کول نہیں ہائے سلیمان دی پہچان ہے مندری اور مندری ویچے تھیوا تھیوے اتیا تیرے محبوب دا نا اوہ جدا نا سلیمان دی پہچان ہوئے وہ آپ کیے جاگو دے صحیح سلیمان علیہ السلام نے فرمایا اپنے خاندان نو بولو بلا لیا وہ جلدی جلدی دوڑی اپنے باپ نو بلایا اپنے چاچیاں نو بلایا مامیاں نو بلایا آؤ جدے نال میں نکاح کیتا میں تمہیں دساں او کون ہے قبیلہ اکٹھا ہو گیا سلیمان علیہ السلام باہر نکلے آپ نے انگوٹھی جڑی سی نا پائی ہاتھی فرمایا لو جی میں باہر ویڑے چ جا کے دساں جہاں اللہ دا نبی کھلے آسمان دلے آیا چھن چھن کردہ ہویا تخت آوائچ آسمان توڑ دے ہوئے جن تابعداری چاہ گئے انسان بوئے چاہ گئے آپ نے فرمایا او مچھیریا میں مچھیاں پکڑن والا مزدور نہیں میں داؤد نبی دا بیٹا سلیمان پتہ لگا جدا نا عظمت تے پہچان ہوئے سلیمان دی جاگو جاگو جدا نا عظمت تے پہچان ہوئے سلیمان دی رب العالمین نے 40 بس 2-4 منٹ اور رخ بدلنا 40 سال بارش رحمت دی کی تھی اس مٹی دے بولو سبحان اللہ 8000 سال جنت دیاں نہراں چ گوتے دیتے اس مٹی نو لاکھ سال اس مٹی نو حریمے ناز وچ رکھیا پھر اس مٹی دا بنیا سچا موتی اس موتی نو ہیبت دی نظر نال ویکھیا تے بنیا پانی اس پانی تو بنایا پیکر مصطفیٰ پھر او دا نام رکھیا محمد پھر رب نے کیا الراس مدورن کل میم او جبریل ایک مٹی دا تھوبا لے کے میم ورگا گول سیر بنا جاگو دے سے یار میم ورگا گول سیر بنا جبریل پھر مٹی دا تھوبا لے کے ول بطنو مدورن ول یدانے کلہا ہے ورگے لمکے ہوئے ہاتھ بنا ول بطنو مدورن کل میم تیجا تھوبا لے کے میم ورگا پیٹ بنا ورجلانے کا دال تے دال ورگے پیر بنا یا اللہ ایک ہی فرمایا آدم ایک ہی ہے آدم اے دی شکل جدوں ایک گلیاں چ ٹرے تے من محمد دا نا نظر آوے ایس آدم دی پشتے چ میرے یار دا نور آدم دی پشتے چ میرے یار دا بولو تھی سبحان اللہ میں رکھنا اللہ نے وہ نور عرش تے کنگریاں دے نال لڑکاتا کتھے لڑکایا بولو عرش تے کنگریاں دے نال لڑکاتا پھر نور کن اشبان میں نور انتا تارش مشکل تقریر ختم ہوگی اشبان میں نور انتا تارش اللہ نو سبیوانو کر دے سا اللہ دا رسول پہ آندہ ہے فَسَبَّن فَسَبَّتِ الْمَلَائِكَةُ بِتَسْبِينَا بس میرا نور پھر عرش دے کنگریاں تھلے آندہ سی اللہ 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 میرے کولوں اللہ اللہ سن کے فرشتیانوں اللہ اللہ کرن دی جا چاہیے بس میں رخ بدلتا نوشیرواں عادل دے بیٹے دا نائے خسرو پرویز کسرا او دے بیٹے دا نائے شہر یار او دے بیٹے دا نائے یزد جرد او دیاں دو تیانے جڑے عقل مند نے انہوں نے ٹھوکر لگا جے مارن ایک دا نائے گیان بانو دوجی دا نائے شہر بانو رخ بدل گیا میں پھر سمجھو نوشیرواں عادل ایران دا شہنشاہ او دے بیٹے دا نا کمال ہوگی تو اڈے علی پل گیا ہو خسرو پرویز کسرا او دے بیٹے دا نا شہر یار او دے بیٹے دا نا یزد جرد او دے بیٹے دا یزد جردیاں دو تیاں ایک دا نا گیہان بانو تے دوجی دا نا شہر بانو جنہ دی سمجھ آ گیا تے سیر نیویں کر کے سبحان اللہ کو ہاں اے دو میں بچیاں جوان ہوئیاں جناب شہر بانو ستی ہوئی ہے رات نو اپنے محلے چ کسرا پرویز دے چ خواب پی ویندی ہے خواب وچ ایک نور دا تخت نازل ہویا
سبحان اللہ کہیں اس تخت دے اتے بڑی مڈ تو گل لگا سنان اس تخت دے اتے ایک نوری بزرگ بیٹھا ہے جدیاں ولیل دیاں زلفاں نے ماں زاگ دا کجل ہے یاسین دا سیر ہے طٰہٰ دی پیشانی ہے نشرہ دا سینہ ہے ما ینتق دی زبان ہے ید اللہ والے او دے ہاتھ نے عین اللہ والی او دی آنکھ ہے لسان اللہ والی او دی زبان ہے اذن اللہ والے او دے کان نے پورا حبیب اللہ نال او دی شکل دا ایک جوان بیٹھا ہویا خواب کون ویندا پیا بی بی بولو تو صحیح بی بی شہربانوں نے خواب ڈٹھا بزرگ تخت تے بیٹھا پوچھیا کسے کولے کون ہے دسن والے نے دسیا ہاؤ سید المرسلین بی بی رسولہ دا تو انہوں گل دی سمجھ نہیں آ رہی اے رسولہ دا سرداری اچھا نالے دے کون ہے دس اللہ نے دسیا اے دا دو ترائی جدا نا حسین ہے کی ہو گیا جناب کی ہو گیا جی اے دا نواسائی جدا نا گل سنی تھی سنو پھر خواب پیوند نے بی بی شہربانو تخت امام الانبیاء تے نال امام کربلا بیٹھے نے دائیں بائیں فرشتیاں دی جماعت بیٹھی بی بی شہربانو کسرا دے محلے ستی بھی کھاویں دی امام الانبیاء نے اشارہ کیتا ہے اس کڑی نو میرے کول لے آؤ کڈی خوش نصیب ہے اینی دیر نو جنت دیاں دو حورا کے بڑیاں نے بی بی شہربانو نو فرمایا تے نو تخت والا بلا رہے ہیں جائے بچی کول گئی سیر تیرا مت والا ہاتھ میرے نبی نے پھیر کے فرمایا جا ساتے نو حسین دیتا اساتے نو سمجھ آ رہی گل دی بی بی نے ویکھیا ویندیاں سار آنکھ کھل گئی آنکھ آپ دی بیڈ سی نا او دے وچوں بھی خوشبو آ رہی ہے زیلے سوچیا کہ حسین دین والا کڈا سونا سی حسین کڈا سونا سی ایتے میں رجی نہیں تے خواب ہی ٹوٹ گیا بی بی ان دن رات پریشان ہے او خواب وچ نظر آن والا حسین کون ہے جس انسان نے مینوں او دا ہاتھ میرے ہاتھ وچ پھڑایا او کون ہے ایک دن گزر گیا دو دن گزر گیا تیجا دن پھر دوسرا خواب کتاب دا نام ریاض القدس ہے پرا پریشان ہوندے میں ایک ایک سٹیپ دے دس رہا تیسرے دن پھر خواب آیا بی بی نے ویکھیا آواز یا آسمان تو ایک نور دی ہماری اتری ہے جدے تے خاتون دنیا پیاں دی ہٹ جو اے سیدہ تو نساء العالمین عالمین دیاں عورتاں دی سلطان اے دا نام ہے فاطمہ الزہرا بی بی شہربانو آندی ہے میں پھر خواب پی وینی ہوں جدو بی بی آ کے نور دے بندے پا کے اس تخت تے بیٹھی ہے نا تے اشارہ فرمایا اس کڑی نو قریب لے آؤ یا تے میں انہاں لائق ہو گیا یا تہاڈی سمجھ گل نہیں آ رہی جہاں بی بی شہربانو قریب ہے آپ نے فرمایا میرے بابے نے میرے بیٹے دا ہاتھ تیرے ہاتھ ہی فرمایا مبارک ہووی شہربانو نے ہاتھ جوڑ کے کھاوے کیا بی بی تین دن تین راتاں ہو گیا نے میں بھی پوچھ دیا حسین کون ہے کتھے رہن والا ہے مینوں ملے گا کدوں بی بی نے پیار دات پھیریا فرمایا تو کافر ہے تے او کلے ایمان دا بیٹا بی بی پہلے پڑھا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ اے شہر بانو اوے جنو فاطمہ نے خواب وچ گھر آ کے مسلمان کیتا سن رہے ہو جائیں بی بی مسلمان ہو گئی آنکھ کھل گئی کیا میں اے تے پوچھیا ہی نہیں بھی مینوں حسین ملے گا کدوں رات نو رولا پہ گیا مسلمانہ نے ایران تے حملہ کر دیتا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی فوج نے تین دن گزرے گیہان بانوں میں شہر بانوں میں تے نال 100 کنیزاں دے گرفتار ہو گئیں ایران فتح ہو گیا سمجھ آگئی فتح ان تو بعد اے پورے دا پورا قافلہ قید ہو کے مدینے آ گیا تو میرا صرف گلانا ویکھو گل سنو جہاں مدینے آ گیا امیر المومنین حضرت عمر سارے مل کے کہو رضی اللہ تعالیٰ نہیں یار تسی صحابہ نو مندے نہیں
میرے نبی دی مرید نہیں مراد ہے. گج کے کہو رضی اللہ تعالی عنہ. جان درباری بی بی شہر بانو کنیاں کنیزاں نال سن. 100 کنیزاں دے نال پیش ہوئی. سبحان اللہ. رواج ایسی جیڑا جوان جیڑی کڑی اتے کپڑا پا دیندا او دی بیوی بن جاندی. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے جدو کنیزاں ویکھیاں, جدوں یہ 2 شہزادیاں ویکھیاں, حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اگے آئے. آپ نے کیا بابا جانی اے لڑکی دا نکاح میرے نال کر دیو. حضرت عمر نے کیا نا نا نا, اے شہنشاہ دی بیٹی ہے, کسے شہنشاہ دے شہزادے نال ویائی جائے گی. سمجھ آئی جا عمر دے فیصلے دی. اے شہنشاہ دی بیٹی ہے, کسے شہنشاہ دے شہزادے نال ویائی جائے گی. حضرت شہر بانو نے کیا میں پریشان ہوگی, جڑا خواب وچ ملیا سی او بھی سچا سی, جس خاتون نے مینوں مسلمان کیتا او بھی سچی سی, لیکن میرے سر دا تاج نظر کیوں نہیں پیا آوندا. اجے گفتگو جاری ہے, دروازہ دربار دا کھلیا, اگے اگے علی ہے, مگر مگر علی دی جوڑی ہے. کیڑے موڈ تو میں شروع کی تھی گل. دعا کرو تھوڑا جا کو کرامت ظاہر ہوئے, میری طبیعت کل دی خراب ہے, گلا سیٹ ہوئے, میں انہوں سناواں. بی بی شہر بانو نے ویکھیا جہاں دروازہ کھلیا, اگے اگے علی ہے, مگر مگر علی دی جوڑی حسن بھی ہے حسین بھی ہے. جا شہر بانو دی نظر پئی, فرمایا وے خواباں وچ دل لٹن والے زلیخا وانگو آئے ہائے ہائے. جا امام علی مقام تے نظر بھی بی بی شہر بانو دی جلدی جلدی اپنا دوپٹہ لا کے دوڑ کے جا کے قدمیں چ رکھیا وے سونیا, جویں خواب وچ ملیا سیں اوویں اپنی پناہ وچ لے لے. جاگ رہے ہو, دعا کر تھوڑا جا طبیعت سیٹ ہوئے, میں بڑی دور تینوں کربلا دی منزل تے لے کے جانا ہے. ایک گل لگے سنی, ہاں سن دے جاؤ پھر. ادھروں سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا شہر بانو جنوں پسند کیتا ہی ذرا واپس آ, میرا بھی فیصلہ سن لے. فرمایا شہر بانو تسی 2 بھیناں ہو, ایک دا نا شہر بانو ہے, دوجی دا نا گیہان بانو ہے. فرمایا گیہان بانو تو وڈی ہے, پہلے تو اگے آ, میں ابو بکر دے پتر محمد دے نال تیرا ویاہ کراں. شہر بانو ہن تو اگے آ, تیرا ویاہ علی دے پتر حسین نال کرا. گیہان بانو دا ویاہ حضرت محمد بن ابو بکر نال ہویا. محمد دے وچوں جمیا قاسم, قاسم وچوں جمی ام فروا, ام فروا وچوں جمیا امام جعفر صادق جیڑا شیعہ دا امام ہے. جے ابو بکر ہی نہ ہوندے جاگو دے صحیح شجرہ سن لے ہی پورا. اے شہر بانو دی سکی پہن سی گیہان بانو. کاش میرا گلا سیٹ ہوندا, میں تینوں فجر تک اے دی شان دوراندا. اے دا نکاح ہویا ابو بکر دے بیٹے محمد نال. محمد وچوں پیدا ہوئے قاسم, قاسم دی تھی بنی ام فروا, ام فروا ماں بنیے امام جعفر صادق دی, جدے تو سارے شیعہ دے نے اسی جعفریاں. جے ابو بکری نہ ہوندے جواب تے دیو, جے ابو بکری نہ ہوندے تے امام جعفر صادق کتھوں ہوندے. اب بولا دے صحیح, سمجھ آ رہی ہے گل. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا میں نکاح پڑھنا وا گیہان بانو دا محمد بن ابو بکر نال. محمد وچوں پیدا ہوئے قاسم, قاسم وچوں پیدا ہوئی ام فروا, ام فرما سونی تے پاک امی امام جعفر صادق دی. دوجا نکاح حضرت عمر رضی اللہ تعالیٰ انہوں نے شہر بانو دے نال پڑھیا امام حسین دا. شیو سنیاں دا پیر عمر تے نکاح پیا پڑھدا جے شہر بانو دا کدے نال حسین نال. وچوں زین العابدین جمے تے وچوں سیداں دی چھل جے, تے نکاح ہی جے غلط ہوئے میں اس تو زیادہ تین عمر کی دسا.
جاگو حاجی مناف موڈ پیا سنانا دعا کر کسے بد نظرے دی نظر رات کو کہ سکھ دی لگ گئی اتھے آ سن امام علی مقام نے جدوں شہر بانوں نے نال نکاح ہو گیا مسجد وچ حضرت امیر عمر رضی اللہ تعالی عنہ دی موجودگی وچ امام کربلا نے جدوں فرمایا شہر بانوں میرے گھر چل کلی شہر بانوں نے فرمایا امام علی مقام میں کلی نہیں 100 کنیزاں بھی میریاں نال نے اے بھی قید ہو کے آئی نے بھی نال نے کنیاں کنیزاں سن جدوں نکاح ہو گیا بی بی نے کہا ہلٹ رک جاؤ جاؤ 50 کی کنیزاں میں حسین دی جتی دی نوک تے وار کے آزاد کر دیتی اے زین العابدین دی ماں تھک گئے ہو ابھی تو میں نہیں رکھی کربلا دی تس تھک گئے ہو دعا بھی کرنا میری طبیعت گلا کھلے جہاں امام علی مقام ایک شہر بانوں تے 50 کنیزاں اے لے کے علی دالال بطول دے ویڑے چایا سال تو بعد امام زین العابدین 38 ہجری چ پیدا ہوئے اس رات بی بی نے خوشی وچ 40 کنیزاں اور باقی کنیاں رہ گیاں بول دے صحیح جدوں سید سجاد دا آیا حقیقہ تے بی بی نے 9 پھر آزاد کر دیتیاں ایک رہ گئی جڑی بڑی لاڈلی سی او دا نام سی شیری آئے ہائے اے دا نام شیری ہے جہاں امام زین العابدین دا حقیقہ ہویا پاک حسین نے زین العابدین نو گودے چ بٹھایا پیار پہ کر دینے اتوں شیریں آ گئی کول بیٹھی ہے شہر بانوں مسکرا کے فرمایا شہر بانوں شیریں کڈی شیریں ہیں تو شہر ہیں شیریں کڈی شیریں ہیں فرمایا امام 1 منٹ رکو جلدی جلدی گئی اپنا صندوق کھولیا جڑا اپنے نگری کسرائی چو لے کے آئی سی او دے چو ریشمی سوٹ کٹ کے فرمایا شیریں اڑا میں نا جدوں آئی اے جوڑا پہن شاہی جوڑا پوا کے انگلی پکڑ کے لے آئی جدی تعریف حسین کرے او نکرانی روے جا تمہیں آزاد ہے فرمایا جدی تعریف علی دلال کرے میں انہوں کنیز کیویں بنا سکدیاں شیریں تمہیں آزاد ہے امام علی مقام نے مسکرا کے فرمایا 99 اگے آزاد کیتیاں نہیں اونا نو جوڑے نہیں ہو دیتے انہیں کیا بے مولا او میری آزاد کیتیاں سانے تیرے پیرا دا صدقہ ہے کچھ دے فرق ہونا چاہیے نا او میری آزاد کیتیاں سان اے تیری آزاد کیتی ہے حضرت بی بی شہر بانوں نے کہا جا موج کر ذرا میرے التحان کر 1 2 3 4 5 6 7 8 9 تے 10واں قدم سی سیداں دے بوئے تو باہر ایک قدم باہر رکھے نا تے پیچھے مڑ کے ویکھیا تے ٹا مار کے رو پئی امام نے فرمایا شیریں کیا انہیں کہا بوا چھڈن تے دل نہیں کردا اینا وڈا ویڑا سیدو تواڈا اینی کو جگہ مینوی دے دیو گولی بنا کے حسین نے کہا جی اینا پیاری پہلے گولی سے ہن حسین دی تھی بن کے رہو آیا پہلے گولی سے حسین دی بیٹی بن کے رہو ہون روایتہ نے 2 لیکن میرا انصاف ویکھ میں تینوں 2 میں لگا سنان پہلی روایت توجہ دونے سنانا جڑیاں میں کتاب بانچ پڑھیاں نے پہلی روایت ایک عزیز بن ہارون تاجر مدینے چاہ کے کپڑا ویچ دا سی امام علی مقام دا غلام تے عقیدت مند سی پہلی روایت جدوں کپڑا ویچن آیا نا تے امام نے فرمایا شہر بانو عزیز جوان بھی ہے اے دے نال شہر بانو اگر کمیں تے میں شیریں دا نکاح نہ کر دے ہاں فرمایا مولا جی بھی مرضی ہے شیریں نو پوچھیا انہیں کہ مولا میں نہ نہیں کر سکتی لیکن مینوں کم از کم میرے حق میرج میرے خامد نو ایک کہہ دیو سال وچ 10 دن مینوں مدینے والے سیداں کو لایا کرے تے میں آ کے زہرا دیاں بیٹیاں دی خدمت کر جاواں تے میرا حق میر معاف امام علی مقام نے فرمایا عزیز سال اچ کنے دن ہر سال وہ آیا کرے جدو 60 ہجری آئی نا تے امام نے فرمایا عزیز شیریں اگلے سال تو نہیں آنا
مولا کو میرے کو غلطی ہو گئی، حسین انج ٹورے جویں تیاں نوں ٹوری دے، مولا کو غلطی ہو گئی، کوئی میرے کو قصور ہو گیا، فرمایا نہیں اگلے سال میں آپ آواں گا، اگلے سال میں آپ آواں گا۔ مولا تسی کلے آو گے نا، میرا اپیر اکبر تے نال نہیں ہونا، فرمایا اے بھی ہوئے گا، میرا مرشد عباس تے نہیں ہونا، فرمایا اے بھی ہوئے گا، فرمایا میریاں بیبیاں سیداتیاں، فرمایا اے بھی ہون گیاں۔ اے شیریں حلب دے پہاڑ تے رہندی ہے تے ہر روز پوچے پھیر دیے، موسم قریب آ گیا، میرے پیر نہیں آئے۔ سن دے ہو بھائی تیاری پہ کر دی۔ ایک روایت لیکن دوجی روایت امام علی مقام دا جدو قافلہ کربلا آئی جو قید ہو کے مقام حلب تے آیا، یہی فرمائی سی نا، یہی قافلہ ٹر رہا نا، جدو حلب تے پہاڑ تے آیا، اے سید سجاد او قید خانے دا معاری بیٹھا، درمیانی بیبیاں آمنے سامنے بیٹھیاں نے، شیری قید خانے جو نالے۔ دوجی روایت اے اٹھ کے کھڑی ہوئی، کہنے لگی بی بی ایک انگوٹھی ہے میرے ہاتھ چ، اے یزیدیاں لائی نہیں تے اگر حکم دیو صبح دے تسی پیاسے ہو، کھانا کول نہیں، اے نال بالکل حلب دا شہر ہے، میں انگوٹھی ویچ آواں، کھپر کیا لو سن دے ہو، تے میں اوتھوں کوئی کھانا لے آواں جڑا سیداں دے بالاں واسطے۔ ہائے بی بی شہربانوں نے فرمایا تو آزاد ہیں، آزاداں تے پابندی نہیں ہوندی، جدھر مرضی جا، جدھر مرضی۔ ادھروں شیری اس دربار وال ٹر پئی ہے جڑا حلب دا شہر ہے، ادھروں شہر دے مالک دا نام ہے عزیز بن ہارون۔ دوجی روایت اے ستا پیا ہے، خواب وچ انہوں موسیٰ علیہ السلام تے ہارون علیہ السلام مل دے نے، انہاں کیا ہویا عزیز تو یہودی ہے، تو ستا پیا ہے اور تیرے شہروں دے باہروں نواسہ رسول دا سر آیا ہے، او دیاں بیٹیاں پیاسیاں نے، تو ستا ہے، اٹھ اٹھ دیاں سر ٹھنڈا تے مٹھے پانی دی مشک لے جا کے سادات دی خدمت کر۔ ایک خواب وچ پیا پوچھتا مولا کوئی نشانی، کوئی نشانی؟ جناب موسیٰ علیہ السلام نے فرمایا پاکاں دی ایک کنیز ہے جدا نام ہے شیری، جدوں تو دروازے تے پہنچے گا تے وہ کنڈی کھڑکائے گی، وہ کنڈی کھڑکائے گی، تو دروازہ کھولے گا، اے نشانیاں، اے دے تو بعد جدو حسین دے سر کل جائیں ساڈا سلام کہیں حسین دا سر جواب دے گا۔ ہن گل سمجھ آ گئی؟ ادھروں شیری چلی، ادھروں عزیز بن ہارون چلے، جا شیری دروازے تے گئی، جا کے نے دکل باب کیتا کہ عزیز کھڑا، انہیں کیا مننتی تو کون ہے؟ شیری ہے، بولو تسی تو شیری ہے۔ حیرت دے نال دروازہ کھول دیئے تے پوچھ دیئے تینوں میرا نام کنے دسے ہے؟ بولو تسی کھپر کیا لے سور نہ ویکھو گل، پوچھ دیئے تینوں میرا نام کنے دسے ہے؟ ایویں دروازہ کھولیا تے رو کے اپنا منہ صاف کر کے کہندا میرے نبیاں دی جوڑی، مینوں موسیٰ علیہ السلام تے ہارون علیہ السلام دس گئے نے کہ حسین دی کنیز دروازہ کھٹکھٹائے گی شیری، اور شیری خواب وچ انہاں نے تیرے نال میرا ویاہ بھی کر دیتا ہے۔ شیری نے کیا اگر اللہ دے نبیاں نے کم کیتا ہے تے پھر سچ ہوئے گا، تے میں تے انگوٹھی ویچنا یا پاکاں واسطے پانی لین لی۔ انہیں کہا پانی دی مشک تے میں پہلے چکی بیٹھا، آئے ہے اگے اگے شیری ہے، مگر عزیز بن ہارون پانی دی مشک لے کے ٹر پیا، جہاں قافلے دے قریب آئے عزیز نے کہا پردہ دار مستوراں نے میں رک جانا، چادراں لے جا کے انہاں دے سراں دے چادراں دتیاں، کہن لگا دوجی نشانی بھی میں پوری کرنی ہے، جتھے امام علی مقام دا سر سی قریب آ کے کہن لگا اے نواسہ رسول موسیٰ نبی تے ہارون نبی دا سلام ہوئے، سیری چما دئی وعلیکما وعلیک السلام، اونا دعا تے بھی سلام ہوئے، عزیز تیرے تے بھی سلام ہوئے، میری آل اولاد دی خدمت کیتیا، جا عزیز قیامت والے دن جتھے حشر میری اہل بیت ہوئے گا عزیز تیرا خاندان بھی نال اٹھے گا، بولو سبحان اللہ۔ بی بی پاک زینب نے مسکرا کے کیا شیری اگر موسیٰ علیہ السلام نے فیصلہ کیتا ہے تے ادب وچ اسی قربان کرنے ہیں، تیرا نکاح عزیز نال نہ کر دئیے، بول دے ہو اے ایک منزل دی گل ہے،
اس تے اگلے جے کہو تو میں اگے ٹردا جاواں بولو اگلی منزل ہے کنسرین کنسرین اس منزل تے پہنچے نے کنسرین تے ایک جٹ آدمی ہے جس نے اپنے کھیتاں نو پانی لایا کون ہے زمیندار حسین دا قافلہ گزرن لگا ہے اے زمیندار نو 3 دن ہو گئے نے ویندیاں نو کہ ایک شیر مغرب ویلے گزردا ہے سر نیواں کر کے کربلا نو ساری رات غائب رہندا ہے جدوں صبح سحری دا ہنیرے دا ٹائم ہوندا ہے تے پھر واپس اسے رستے جنگل نو ٹر جاندا ہے اے زمیندار سوچدا ہے بھی پتہ نہیں اے شیر جا کے گوشت کھاندا ہے انسانی ماس دا بھکھا ہے تریجا دن جیسے لے ہویا تے اگے اگے او شیر مگر ریاض القدس دے لفظ و زمیندار ہے جدوں کربلا دے میدان چ پہنچیا اے شیر ایک ایک لاش تے میت نو سنگدا آیا اوتھے پہنچیا جتھے حسین دا جسم سی دوزانو ہو کے بہ گیا تے قدماں نو چومیا پھر چکر لاندا ہے پھر آ کے بہ جاندا ہے پھر پیر چومدا ہے جنگل دے جانور بھی جان دے نے حسین ہے جنگل دے جانور بھی جاندے نے اے نواسہ رسول نہیں پہچانیا تے یزید نے نہیں پہچانے سمجھ آ رہی جے گل منزل دا نا کی منزل ہے کنسرین بولو منزل ہے کنسرین ایک قافلہ جدو کنسرین دی منزل دے پہنچے ایک باری سبحان اللہ کہہ دو اور درود پڑھو پالے نبی منزل کنسرین دے جدوں ایک قافلہ پہنچے امام علی مقام دا پیچھے حلف دا واقعہ سن لیا جے بولو منزل کنسرین دے بالکل قریب ایک راہب دا گرجا ہے مندر سوما دیر جڑی جگہ تے راہب عبادت کردہ سی انہیں جدو شور سنیا نا کہ کوئی ٹلیاں ویدیاں پیاں دے قافلہ پیا ہوندا ہے تے راہب اپنی چھپر تے چڑھ کے دوروں ویکھدا ہے اگے جڑا سیرے نیزے دی نوک تے او دے متھی چوں نور دی لاٹ بھی نکل دی راہب نے جدو لاٹ دکھی نا تے پریشان ہو گیا بھی اے سیر اتے مردہ جسم دا ایک مجسمہ ہے تے اے دے وچوں نور دی لاٹ پریشان ہو کے جلدی جلدی تھلے اتریا اپنے دروازے وچوں چاک کے پوچھن لگا قافلے والے ہو یہ سر کدھر ہے انہوں نے کہا حسین ابن علی دا کہن لگا مدینے والے حسین دا انہوں نے کہا بالکل کہن لگا علی دے لال دا انہوں نے کہا بالکل کہن لگا نبی دے نواسے دا انہوں نے کہا بالکل کہندہ بغیر تو شرم نہیں جی آئی جتھے موسیٰ علیہ السلام دے کھوتے دا قدم لگ گئے اسی اجے تک اس کھوتے دے سوم چمنے ہیں تے تسی اپنے نبی دے نواسے نو شہید کر کے آگئے ہو شمر نے کیا گلہ نہ کر زیا دیاں سانو ایتھے رات نو قیام چاہی دے تے ساڑے کل ہور کچھ نہیں اسی بار جشن منانے ہیں تو اے 72 سیروی اندر رکھ تے اے بیبیاں بھی اپنے سومے دے اندر ایک رات سوال ہے قوم دا کون ہے یہودی کہنے لگا بسم اللہ میرا توجہ کری ذرا حسین پاک دا سیرے نے 4 وار میرے نبی دے نواسے دے سر نو گلاب دے ارکنال غسل دیتا گیا راج شام پہنچن تو پہلے جائیں راہ امام علی مقام دا سر لے کے آیا اپنے مکانے اجے انہیں کوئی پرواہ نہیں کی تھی پی سر ہو یہ جڑا تلاوت پہ کردہ سی تھک گیا ہو جلدی جلدی سر اقدس ایک صندوق بند کیتا تے ایک کمرے چ رکھ دیتا باقی سیرو دے آسے پاسے رکھ کے دروازے نو تالا مارتا بیبیاں نو ایک جگہ تے کہنے لگا آرام کرو اور آپ اپنے کمرے چ سو گیا کون یہودی راہب ادھی رات دا ٹائم جا آنکھ کھلی آیا ہے کانے چواز لا الہ الا اللہ او کلمہ توحید دی آوازی کہن لگا میرے اس مکان اور مندر کلمہ پڑھن والا کون ہے جلدی جلدی اس کمرے دے قریب آیا جتھے امام علی مقام دا سر صندوق بند سی جلدی جلدی موری چوں ویکھیا کہ سر پاک دے وچوں روزنی چوں نور دیاں شواواں نکل دیاں نہیں پیاں پورا کمرہ جگمگ پیا کر دے
ویندیاں سار آسمانی چوں ایک نور دی اماری اتریے، اس حجرے دی چھت پھٹیے، اس نور دی اماری چوں ایک بزرگ تخت تو زمین تے اترے نے، جنہاں نے دروازہ کھولے ہے، کھول کے سر بار کڈے ہے، کڈ کے چمنا شروع کیتا ہے، فرمایا میرا لال میں تیرے لئی نمازاں لمیاں کر دیندا سا، تیریاں چکیاں جبریل کولوں پیاندا رہیا، میرا لال میری امت نے تیرا کی حال کیتا ہے۔ آہا کہنے لگا میں اس ساتھیاں کو لے پوچھیا مانو وائے کون ہے؟ انہاں کہا کائنات دا رسول ہے۔ جاگی جاگی ذرا کون ہے کائنات دا؟ سندا نہیں، راہ پیاندا تھوڑی دیر تو بعد آواز آئی، او رابا موری جو چاتی مارن والیا اپنیاں اکھاں بند کر لے، حسین دی ماں تشریف لیاون والی۔ سن رہے ہو؟ انا سر الشہادتین ایک اور کتابی، سر الشہادتین ایک اور کتابی، کنیاں کو چاہی دیا نہیں؟ وہ ایڈا بیلی میرا اگلے حوالے پوچھن دیا سی، پتہ نہیں کیڑے ہے سڈے والا، او دی خاطر ہونتے میں ہر واقعے دا حوالہ نال دے رہا۔ سن غور دے نال کہن لگا راہب میں اکھاں بند نہیں کیتیاں لیکن وہ موری بند ہو گئی، آوازاں اندروں دیا رہیاں، کوئی دیر تو بعد آوازاں بند ہو گئیاں، وہ نوری محفل ختم ہو گئی، کہندا میں چابی لے کے دروازہ کھولیا، میرا تے موڑ جے گلے تے جبر کر کے اگے بھی پڑھن دا، جے تھک گیا تے دعا مانگ لی، بولو راہ بندہ میں دروازہ کھولیا، کھول کے دروازہ میں صندوق کھولیا، صندوق کھول کے میں سر بار کڈیا، گلاب دا عرق میں لوٹا پر کے لے آیا تے میں سر توتا، ہائے امام علی مقام دا سر توتا، آوازاں پیاں دے آسے پاندے ہوندیاں نے، راہبا اے سر توتا ہی امام الانبیاء دی آواز آئی، او جلدی جلدی میرا کلمہ پڑھ لے، قیامت والے دن حسین دے ساتھیاں وچوں اٹھایا جائے گا۔ راہب نے کلمہ پڑھیا ہے، جا صبح دا دن چڑھیا، آواز اللہ اکبر اللہ اکبر۔ کیسے بے ایمان نے نالے شہید کر دینے نالے بانگا دے دینے، کیسی قوم ہے، نالے شہید کر دیئے شمون تے نالے بانگا دیں دیئے۔ جاؤ نا نے نماز پڑھ لی، آئے دروازے تے، او رابا ساڑا سر دے دے، انہیں کیا گل سنو سر لینا ہے ہو، ایک گھنٹہ یار ہو دے دیو، ہر لمحے دا میں 10-10 ہزار درہم دے آگا، جس نو یار وکیندہ لبے تے قیمت وسو پلے، اس تے جیڑنا تالے والا، اس تے بخت ہے۔ امام علی مقام دا سر گود اچرا کے پیار پیا کردہ نالے چمدہ پیا، چمن تو بعد آخر لمحہ آ گیا، 10,000 دینار انہاں یزیدیاں نو دیتے، سر بھی لے گئے، جدوں بے کے وہ دینار لگے گنن، ہر دینار آگدہ کوڑا بن گئے، سارے دے سارے دینار جڑے نے ہو۔ اے منزل ایک نسرین دا واقعہ ہے، اگلی منزل نائے منزل بابلک، منزل بابلک ٹورے چلیے، منزل بابلک، تمہیں بول ایک دفعہ منزل بابلک۔ جدوں منزل بابلک تے امام علی مقام دا قافلہ پہنچیا، کدا قافلہ منزل بابلک تے، ایک روایت ہے کوفے ویچ آ گیا، لیکن بابلک او منزل سی جتھے خولی دا کار سی جس بے ایمان نے حسین دا سر نیزے تے اٹھایا سی، کدا کار سی؟ میں کہا تھک گیا باسے کری آج جہاں خولی اپنے مکان دے آیا، شام پہ گئی بابلک دی منزل تے، خولی نے امام علی مقام دا سر نیزے تو اتاریا، دو ایدیاں بیویاں نے، ایک بیوی جڑی او ہو جیے جی ہو جائے آپ کتا، اور دوجی بیوی حبدار اہل بیت ہے، اپنی اس بیوی تو ڈردیاں آیا انہیں تندور بیچ سر رکھیا، اتے ہو دے کڑا مودہ مارتا، بیوی کہن لگی بڑی دیر کر کے آئے ہو، کہن لگا ایک باغی سی یزید دا، اسی انہوں قتل کر کے فارغ ہو کے فتح دے جشن منا کے آیا، تو کوٹن آپ کوئی میں نو خوراک دے میں تھکیا سو جاں، ادھی راتی جدو سو گئی نا کہ او دی بیوی اٹھی تے نور دیاں شواما تندوری چو بار پھیاں ہو دی، خولی دی بیوی سوچ دی ہے میں تے آگ نہیں بالی آج،
میں روٹیاں نہیں پکائیاں، پھر ادھی رات میرے تندور اگ کون بال گیا ہے، جلدی جلدی باہر نکلی، جہاں تندور تو کڑا اتاریا وچ حسین دے سیری چو نور دیاں لاٹاں بیاں نکل دیاں، سیر چکیا باہر کڈیا گود وچ رکھ کے حیرت نال پوچھ کے کہندی ہے وے نوری شکل والیا تینوں ذات کبریا دی قسمی دس تو کون ہے؟ بولو بولو یار، تینوں کبریا دی قسمی دس تو کون ہے؟ بے ایمان ستا ہے سرے حسین چواز آئی جدے سلام کرن دے پروگرام بھی بنا دی ہے، میں تیرا پیر حسین یا سین والقرآن الحکیم انکا لمن المرسلین۔ حسین دے سر چو تلاوت دی آواز پہ ہوندی چوم کے متھا چوم کے سینے نہ لایا، تشت وچ رکھیا، دوجا غسل گلاب دے نال خولی دی بیوی نے دیتا، غسل دین تو بعد آ کے ٹھڈا مار کے اٹھایا، کہہ لگی وے بے ایمانا جنوں باغی پیا کہنا ہے ایدیاں جبریل چکیاں پیندا سی، اے باغی دا سر لیاندی اج تو بعد تیرا تے میرا کوئی واسطہ۔ تاریخ کہندی ہے اپنے خامد دے کروں چادر سر تے لے کے نکل گئی، پھر کسی نے لبی، اے منزل بابلک دا واسطہ۔ اگے چلیے بس کریے بولو، اس تو اگے منزل کوفہ آ گئی، اور کوفے جو حکمران کون سی؟ ابن زیاد۔ ابن خدا دی قسم کیڑی کیڑی داستان سناواں، 2 گھنٹے سید زادیاں دا قافلہ باہر روکیا گیا، کوفہ سجایا جا رہا سی۔ مسلمانوں کوفہ دفعہ بجائیاں جا رہی سن اور مسلمان ناچ گا رہے سن۔ جہاں کوفے قافلہ داخل ہویا، جمعہ دا دینے ابن زیاد جمعہ پڑھن مسجد چایا، یا تے فرمائش نہ کرو آتے یا منزلہ دینے جی میں سنا رہا۔ ابن زیاد مسجد چایا تے خطبہ پہ پڑھتا ہے، اللہ دا شکر ہے جن نے باغی نو قتل کیتا، کاذب ابن کاذب نو غلط کیتا، استغفر اللہ، اور امیر المومنین یزید نو فتح عطا کیتی۔ ایک صحابی رسول جدا نا ابن حنیف، ابن بولو حنیف دا بیٹا، بزرگ صحابی اکھاں تو انہیں نبی نے اے اٹھ کے کھڑا ہو گیا تے انہیں کہتے ہیں بغیر تا شرم نہیں ہوندی جڑا کائنات دے رسول دا نواس ہے۔ میری گل تے سنو، رسول ہو گیا سجدے چ، سجدہ کیے الصلاۃ معراج المومنین، بہت عظیم نقطہ لگا بیان کرنے کھینچی صرف تیری نظر، الصلاۃ معراج المومنین، سجد نماز کیے مومن دی معراج، السجدہ تو معراج الصلاۃ، سجدہ معراج نماز دی، نماز معراج مومن دی، سجدہ معراج نماز دی، اور خود صاحب معراج سجدے چ، 3 معراج نے سجدے چ اور حسین اتیا۔ کمال ہے یار، تو ساتھ جملے دی قدر ہی نہیں کی تھی انہوں نے۔ الصلاۃ معراج المومنین، نماز معراج مومن دی سجدے چ، السجدہ تو معراج الصلاۃ، سجدہ معراج نماز دی سجدے چ، اور خود صاحب معراج سجدے چ، 3 معراجاں سجدے چ اور حسین نہیں، اجے بھی نہیں۔ امام الانبیاء زمین تو اڈے، ایک پر سبحان اللہ کہیں، نبی زمین تو اڈے آسمان تے، دوجے تے سندہ جائیں خدا دے واسے اٹھینا، تریجے تے، چوتھے تے، پنجویں تے، لاہوت تے، جبروت تے، ملکوت تے، عظموت تے، ہاہوت تے، میرا نبی گزردہ جا رہا، میرا نبی، میں اگے بھی بیان کر چکے ہوں، پھر فکرہ میں صرف توڑے طبیعت واسے بول رہا، پی میں آواں ملتانی چوتے ملتانی، میں آواں لاہوری چوتے لاہوری، میں آواں چنیوٹی چوتے چنیوٹی، میں آواں پشاور بھی چوتے پشوری، جنہ چر میرا نبی مکے چریا مکی، جدو میرا نبی آیا مدینے ہی تے مدنی،
جدوں میرا نبی ہوا چ آیا تے ہوائی، جدوں آسمان تے آیا تے سمائی، جدوں ملکوت وچ گیا تے ملکوتی، جدوں عظموت وچ گیا تے عظموتی، جدوں ہاہوت وچ گیا ہاہوتی، جدوں ہویت وچ گیا تے ہویتی، جدوں ارواح وچ گیا تے روحی، جدوں میرا نبی ہاہوت وچ گیا تے ہاہوتی، جدوں میرا نبی عالم ذات وچ داخل ہویا مولویاں دے سر تے قرآن رکھ ہون کی ہے ہونے دا نا بولو ہن کی نہ ہے جدو امام الانبیاء او ادنا دی مسرت پہنچے زمین تھلے زمان تھلے آسمان تھلے ہاہوت تھلے ملکوت تھلے توجہ نال جملہ سنی گلا نہ ویکھی عالم ارواح تھلے بندہ بنیا دو چیزاں نال ایک جسم نال دوجا روح نال ایک جسم نال دوجا روح نال جے روح نکل جاتے بندہ نہیں میت ہے روح نکل جاتے بندہ نہیں مردہ ہے روح نکل جاتے بندہ نہیں جنازہ ہے اجے عالم ارواح چوں جدو جتی دی ٹھوکر مار کے میرا نبی اگے نکلیا روح تھلے رہ گئی جڑا اگے جا رہا ہے انہوں محمد آندے نہیں سن تینوں اے منزلہ کنے دسنیاں نے آسمان دے اتے سدرہ سدرہ دے اتے عالم جبروت جبروت دے اگے عالم ہاہوت ہاہوت دے اگے عالم عظموت عظموت دے اگے عالم رحموت او دے اگے عالم روح دے اگے عالم حیات حیات مانا زندگی او زندگی تھلے رہ گئی میرا نبی نہ لیندہ ٹھوٹا مار کے اگے نکل گیا روح تھلے نبی اگے زندگی تھلے نبی اگے عالم تھلے نبی اگے انسان تھلے نبی اگے فرشتے تھلے نبی اگے عالم او ادنا تک میرے نبی دی گئی ہے جتی دے اتے سرکار دیاں پنڈلیاں اتے سرکار دا جسم دے اتے شانے دے اتے گردن دے اتے سارے اس حسین نو تول جڑا محمد دے موڑے دے بیٹھا ہے کمال ہوگی تو اڑے تو لو تو نماز جے بیٹھا ہمیں تیرا پتر اتے بیجے ٹھڈا مار کے تھلے سوٹ رہیں گا حسین نہیں نانا نماز اچھے تے حسین اتے اب اللہ نے کیا سر نہ چکی میری نماز ڈگنی ہے تے انہیں اٹھانی ہے سمجھ آگی حسین دی منزل دی بولو پتہ لگ گیا نماز سجدے چھے صحبے نماز سجدے چھے تے حسین اتیا نبی پیاندہ سبحان ربی العالی حسین اترے تے سر چکا سبحان ربی العالی حسین اترے تے سر چکا سبحان ربی العالی 72 واری میرے نبی نے پڑھیا سبحان ربی العالی سبحان ربی العالی اور نبی پہ سوچ دیا حاجی عبد المناف کے حسین اترے میں سر چکا اوے نبی دی نماز حسین دا خیال آ جائے محمد دی نہیں ٹوٹ دی ظالمہ تیری نماز محمد دا خیال آوے تے ٹوٹ جاندی ہے کچی نماز نیتی آ کہ تیری خیال نماز اے خدا دی قسمیں اگر سرکار دا خیال نہ ہوئے نماز ہی نہیں اور سعید ہن او نماز پہ پڑھ دے اندر انہیں کبھی نبی نے صدیہ دے کام تے گڑھڑ ہو گیا جلدی سبحان اللہ وحمدک و تبارک اسمک سعید اور جلدی رکوع سعید سلام پھیر کے دوڑے یا رسول اللہ حاضر فرمایا جدوں میں آواز ماری سی سنی سی کملی والے سنی سی وانا فی الصلاۃ میں نماز پڑھدا سی فرمایا جدوں میں دوجی ماری سنی یا رسول اللہ میں سنی آیا کیوں نہیں کملی والے نماز پہ پڑھدا سی جدوں میں تریجی ماری یا رسول اللہ میں تروڑ کے آؤں دا فرمایا ٹوٹ تے تیری پہلی دے گئی ہے جدوں میں آواز مارا اگر تو مسئلہ سونے مسئلہ میں پڑھیا الحمدللہ رب العالمین اگے ہے بولو تسی بھی بولو الرحمن الرحیم تے نبی چ آواز مارے اوئے تے اوتھے چھڈ تے بھج پو جی یا رسول اللہ حکم اے کام کر او کریا 2 گھنٹے لگن 3 لنگن جدوں کام مکمل آ جائے فقہ آندی ہے اوویں ہاتھ بن کے کھلو تے پڑھ الرحمن الرحیم مالک او بولو تو صحیح
تیری ٹوٹی نہیں، جڑا وچلا وقفہ ہے وہ بھی تے نماز ہی چی رہے ہیں. بولو جڑا وچلا وقفہ گزریا وہ بھی تے نماز ہی چی گزریا ہے. خدا دی قسمیں اصل نماز ہے یہی، روح نماز ہے یہی. تیری نظر میں رہوں پھر میری نظر میں تو رہے. ہاں صحابہ اکرام نماز پڑھ دے چوری چوری اکھاں نال سرکار دا چہرہ ویندے سن. اے نماز پڑھنے والے ہو، میرے نبی نے کیا بلال اذان کہو جا کے یہ بھی مسئلہ سن. زندگی دی پہلی اذان بلال نے ایک یہودی بڈھی دے چھت تے چڑھ کے اذان کہی ہے. او دا مکان اونچا سی. جدو حضرت بلال نے اذان کہی، اذان کہہ کے حضرت بلال اترے زمین تے فتوے لانا لے جہاں گلی چ آئے زہرا دے بوئے کولو گزرے تے حسین روندے نے پے. بلال جلدی اندر گئے. جنت دی سردار فرمایا چاچو کہ اے دو بندے نے خوش نصیب جنہاں نو چاچو آندی سی بطول، ایک بلال تے ایک سلمان فارسی. فرمایا زہرا بیٹا دو کمائیں چو بی بی ایک میرے ذمہ لا دے، یا چکی میں پینا تے تسی حسین نو وراؤ، یا میں حسین نو چکنا تسی چکی پی لو. فرمایا مسکرا کے کیا؟ فرمایا اے میرے تو بغیر چپ نہیں کرنا، دو گالے تسی کر دیو. او بجائے ادھر کرن دے آپ چکی لگ پہ پی. 2 منٹ لیٹ ہو گئی. دوڑ کے جدو مسیتے گئے میرے نبی نے فرمایا لیٹ کر رہے ہیں کتھوں ہیں؟ کملی والیا میں تیری بیٹی دی چکی پین دے رہے ہیں. میرے رسول نے مسکرا کے کیا جنہیں جنت دا سردار ویکھنا ہوئے بلال نو ویکھ لو. اور سمجھ آئی جگہ جنہیں جنت دا سردار ویکھنا. فرمایا جدو قافلہ کوفے پہنچ گیا، تھک گیا میرے خیال تسی. کوفے آن دی دے رہے اس قافلے نو، جمعہ دا ٹائم آ گیا. مسلمانہ نے کہا اللہ اکبر اللہ اکبر. اے ابن زیاد بے ایمان مسجد چایا گل سننا لیا. جائے ممبر دے چڑھیا نے کیا حمد خدا دی جنہیں حسین نو ذلیل کیتا، جنہیں کاذب ابن کاذب دی موت لے آندی. ابن حنیف اٹھ کے کھڑا گیا. انہیں کہا تیرے تے لعنت ہوئے، تینوں حیا نہیں آؤں دا نواسا رسول دے بارے چھے گل کرنا ہے. ہن اکھاں تو نبینہ سی دھیان کری ذرا. کہنے لگا جلدی کرو منٹ مارو اس نبینے نو گرفتار کر کے میرے پیش کرو. اے ازد قبیلے دا سی. قبیلے والے بندے ڈانگا لے کے کھڑے ہو گئے. انہاں کہا جنی دیر تک اسی موجود ہاں ساڈے اس نبینے نو کو پھڑ سکدا. انہاں نے جلدی مسجد چو کڈیا تے دے گھر لے. ابن زیاد گیا دربار چونے کہ اب انہوں قسم ذات دی میں پانی نہیں پینا، پہلا اس انے نو پھڑ کے لے آؤ. سن رہے ہو؟ ایک فوج دا دستہ محمد بن اشعث دی سرکردگی دی گھر پہنچیا. اے نبینا اپنی بیٹی دے کول میرے نبی دا صحابی بیٹھا ہے. بیٹی نے کہا بابا اے فوجی تلوارہ لے کے تیرے مکان نو گھیرن آ گئے نے ہونے. فرمایا بیٹا میں نبینا وا نظر نہیں آؤندا، تلوار مینوں دے دے، جیڑے پاسے او میرے تے حملہ کرن وہ پاسا مینوں دسی جائی، میں جانا تلوار جانے. کمال ہے یار. ایک کہیں دی نہیں بابا سجیوں آئے، بابا کھبیوں آئے، بابا تیرے اگوں آئے، بابا پیچھوں آئے. خدا دی قسمیں اس ابن حنیف نے 50 یزیدی مارے. نبی نہ ہو کے جدو 50 مارے نا آخر وہ چوکھے سن، انہوں نے گرفتار کر لیا اور ابن زیاد دے دربار چلایا. بس جلدی تو جان چھڑن لگا. جہاں ابن زیاد دے دربار ہے جہاں ابن زیاد نے کیا نبی نے میں تینوں بری بری موت ماراں گا، تو زیادتی کیتی ہے. ہس کے کہنے لگا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون. انہیں کیا ہوئے گل سونے میں ایک منت منی سی، اے پروردگار عالم مینوں شہادت دئی تے او دے ہتھوں دئی جڑے دنیا دا بدترین انسان ہوئے. تے آج مینوں نظر آ گیا کہ میری او خواہش ہے بولو تے صحیح پوری ہوگی تے مینوں مارنا چاہنا. جنہیں حسین نوں نہیں چھڑیا میری کی اگا دے. جلدی کارے میں بھی حسین دے نانے دے ہتھوں کوثر دا جام پینا جانا وا.
جلدی جلدی جلاد نو حکم دیتا ہے دی گردن اڑاؤ دے، انہیں تلوار ماری، ابن حنیف دی گردن اڑی، لاش نو پھانسی تے لٹکائی رکھے 3 دن۔ اے مسلمانہ دے کارنامے سن۔ اور سن رہے ہو ایک کوفے وچ سادات دے قافلے دے نال اے ہویا۔ بس ایک ادھی منزل ہور سن لو یار کہ بس کوفے وچوں قافلہ اگے چلیا، کوفے وچوں قافلہ اگلی منزل تے ایک پتھر ہے، او دے کول بے کے انہاں نے اگ بال لی اور حسین دا سر اس پتھر تے رکھ دیتا ہے۔ بولو سبحان اللہ۔ کھچی صاحب جدو سر رکھے نا تے میرے مولا دی گردنی چو ایک خون دا قطرہ اس پتھر تے گریا ہے۔ ہاں جی بس میں ختم کر رہا اے دا جواب میں اینڈ چ دینا کیونکہ درمیان وچ اینو چھیڑنا یا جڑے رکا جس بندے نے لکھیا او مینوں دسے بھی کسے مسلک ہے اگر اس تو علاوہ ہوندا تو میرے نال گل کرے۔ شاہ صاحب تسی کرایہ لے کے آوندے ہو، اے کتھے دیکھو درمیان وچ تقریر رکھوا دیتی، اے کیڑی جگہ تے قرآن و حدیث وچ لکھیا ہوئے جدوں صحابہ اکرام دا دور سی۔ دیکھو جی کچھ عادت ہوندی جلسے نو خراب کرن دی دوستاں، نبی کریم دے زمانے وچ صحابہ اکرام عظیم ہستیاں سن، انہاں دے دور دے وچ انیاں دنیا دیاں ذمہ داریاں نہیں سن ہیگیاں۔ سمجھ آگئی؟ ایک منٹ جی کوئی بات نہیں، میں کوئی ایہو جی گل ہی نہیں کردا۔ ہن میرے دوست ایک بندے دا کوئی ذریعہ معاشی نہیں، او بندہ ویاڑیوں یا حفظ آبادوں یا لاہوروں چل دے تے او آ کے اپنا کرایہ تے خرچہ منگدا ہے، اے ظلم ہے؟ کیڑے مسلک دے دیوبندی ہوئے، وابی ہوئے، اہل حدیث ہوئے، شیعہ ہوئے، بریلوی ہوئے، ناتخاں ہوئے، نقیب ہوئے جڑا کرایہ نہیں لیندا، اے نجم شاہ تے بلیم زیادہ ہے اگے جی۔ اور او بھی کہندا قرآن و حدیث جو ثابت کرو، یہ کتھے لکھیا؟ آپ سے پہلے ایک دفعہ شاہ جی سوال کیا تھا کہ امام حسین کی پہلی شادی کے بارے میں بتائیں گے۔ ہاں جی امام عالی مقام دی پہلی شادی کدوں ہوئی؟ ام اسحاق نال ہوئی بابا جی، سیرے بن کے صحابی دے گھر امام حسین ٹکے۔ میں ہن بہ گیا ہن سوال پوچھی جاؤ کہ حسین دا تے میں انسائکلوپیڈیا ہاں، سیرے بن کے صرف سیریاں دا رواج نہیں سی، جنہاں دے گھر پہلے اس چکے ام اسحاق دے نال نکاح آیا میرے امام علی مقام دا جی۔ سرکار میں دا بھی جواب دیتا ہے تو کرایہ کیوں لینا جی؟ میری غلطی ہے، دعا کرو جی اللہ تعالیٰ مینوں کو 4-5 مربع زمین دے دے، میں تہاڈے کول کرایہ ہی نہ منگیا کرا، خالی آ جایا کرا۔ بجے نہیں غصہ نہیں، اے تو اجرت لے کے آؤنا ہے نہیں جی، میں تے کوئی بھائی جی غصے نہیں جی کہ اے اصل حسین دا واقعہ نہیں چنگا لگدا تے میں چھڑ دینا۔ نہ تسی اپنے موضوع دی طرف رہو، موضوع ول رہو، موضوع ول رہو۔ بس میں فارغ ہوں نہیں اے بس کریے، ہاتھ کھڑے کرو جڑے آندے نے بس کرو جی۔ نہیں ہاں جی وہ کھڑا ہو کے کھرکن دیا، میں آکھا شاید کوئی سوال لگا کر نہیں۔ میرے دوستو ایک گل سنو، میں تو ایک فکرہ لگا بولنے کر جا، میں صرف 5 منٹ مزید تقریر، صرف 5 منٹ، صرف 5 منٹ، میں نے 2 گھنٹے میرے نال دن دسیا ہو گئے نے، میں اپنے گلے دے جبر کر کے بول رہے ہیں۔ یقین جانو کیوں ہے کھچی، جتھے آل رسول دا ذکر ہوئے گا اتھے پچانا بہت مشکل ہے، کوئی نہ کوئی ہچڈان والے ضرور آؤں گے۔ اور خدا دے بندے قسم ذات دی، نہ میرے مربے نہ زمینہ نہ الاٹاں تے اگر اے باب تسی میں قسم چوک کے دسو ویاڑی تو ایتھے آؤں تا 5-5.5 ہزار تو کٹ کو کار والا لیندے ہی نہیں۔ اور میں گردے دا مریض ہاں، ایک آدھی تکلیف ہے میرے بیٹے، کوئی سوال نہیں جڑے پوچھن والے تسی میرے بھراؤ بچے ہو سجن ہو، یا میں کو مولوی دسو شبیر شاہ صاحب نو سدو، سلطانی صاحب نو سدو، کھڑا ہو حاجی عبد المناف، کھڑا ہو، نہیں پیڑے چ کھڑا ہونا نہیں، تسی نہیں حاجی عبد المناف صاحب ایمانداری نہ دس تو عالماں دا انسائکلوپیڈیا مولوی سدنا کیڑا جڑا گھروں کھا کے انہاں دے گھر جا کھاندا ہے؟ اچھی دس تے یار میں کیوں اینا مجرم ہاں؟ ہاں جی او یار شیعہ ذاکرانہ دے ذکر ہی نہیں، بریلویاں دا ذکر کرو، صدو کسے نو نہیں۔ میرے بیٹے اے ہو جیاں گلاں نہیں کردیاں، اور پھر حسین دا ذکر روک لینا
देखो तुसी मेरा गला कम नहीं कर रहा, फिर भी मैं ईमानदारी नाल तुहानू सुना रहा मुख्तलिफ मंजिलों के हालात। समझ आई जे ना। लेकिन ये बावजूद अजीब सवाल ने जी, तू उजरत लैके आना, किराया मंगना में, ये कुरान हदीस किथे आ? बोलो तो सही, ये कुरान हदीस बोलो तो सही। पानी पियाया हजरत मूसा अलैहिस्सलाम ने हजरत शुएब अलैहिस्सलाम दियां कुड़ियां दियां बकरियां नू। मौलवी सवाल कीते ते सैयद कोलों सुन भी ते सही। पानी पियान तो बाद अगे अगे शुएब अलैहिस्सलाम दियां धीआं ने, मगर मगर मूसा अलैहिस्सलाम ने शुएब अलैहिस्सलाम दा घर आ गया। या बातिस्ताजिर हो, ए बाबा इनू उजरत दे। क्यों जी तसल्ली हो गई? तू अगर छेड़े में तो मैं तेन घंटा उजरता सुनावा कुरान हदीस चों। लेकिन कमलिया बंदिया, एक बंदा एडी दूरों आउंदा, ओदा खर्च ठहरो, मैं हुण 5000 रुपया गड्डी दा किराया ला के आवां, तू टुरन लग्या 500 फड़ा दे, बाकी दा मेरी ते जमीन नहीं हैगी। ऐ ते कोई गल नहीं भी सवाल पूछया तू हुसैन तेनू चंगा ही नहीं लगा, जिक्र इमामे अली नहीं बेटा, मैं कोई लड़न दिया किसी नाल। तेनू हुण गुस्सा लगा बेटा मेरे नाल गुस्से हो रहा भी क्यों तू बोल रहा भी मैं कोई किसी तोहीन ते नहीं उन्हें की, फिर नाल कह गया जी व्याड़ी वालियां दा रुख है, भी व्याड़ी वालियां दा रुखा कहंदे ने, हर वेले मेरे नाल रहिंदे ने, अद्धे मेरे मुरीद ने, अद्धे मेरे शागिर्द ने, अद्धे मेरे जानने वाले ने, व्याड़ी वाले ने इहो जिहा रुखा काहनूं भेजना? मेरे बेटे अगर तुहानू इहो जी परेशानी खड़ा होए, कसम चुक के दस, मैं तेरी मिन्नत कीती मैनू सद, बोल दे सही, मिन्नत तू कीती, अज जदों दा मैं 40 घर आके बैठे ने सानू टाइम दे। यकीन जानो कमले, मैं अपने आप से मिन्नत करके नहीं आऊंगा मेरे दोस्तों, मैं तुहाडे मसलक दी तबलीग करदा, लेकिन कम से कम जिहड़ा खर्चा एक्चुअली लगदा वो ते देना चाहिए जी। अच्छा लो जी, अच्छा बह जाओ तुसी देखो, बहुत नहीं लड़ना नहीं, मौजू चूंकि वो खराब जो करना चाहता है इस वास्ते सुनाना चाहना। लो जी, मैं मिंबरे रसूल ते बैठा, एक बंदा आया कहन लगा जी मैं माड़ा, मैं आख्या मैं कोलों तेल पा के तेरे को आ जाऊंगा जा। जदों मैं गया यकीन आ मिंबरे रसूल 30 देगा उन्हें अगे चढ़ाइया, हुण वो माड़ा है? बोलो तो सही। तुसी मैनू विखा दिओ कि इहदे घर चूल्हा नहीं बलदा, है गरीब है, मैं सैयद नहीं जे मैं खुद तेल पा के उहदे घर ना आवां ते ऐ शमून गरीब है? फिर यार इंज तो ना करो, तू गरीब है, मौलवी खड़ा होके 10 साबित कर गरीब है, तो डेट मंग मैं आऊना, मैं फ्री होना, बल्कि 4 मौलवी और लियावांगा नाल। दसो नहीं, दसो तुसी गरीब हो? सर गल नहीं सर, शाह साहब सलाम पढ़िए। शाह जी दोबारा इस इलाके में नहीं आए, मौजूद तरफ आओ। नहीं नहीं कर करन दो, गल करन दो, करन दो, मैनू कोई नाराजगी इहदे नाल नहीं। नहीं ओ भरा, ओ भाई लड़ना नहीं ना, ना ना लड़ना नहीं, ओ बरादरी मेरे दा बंदा। ओ भरा गल सुनो तू, नहीं आओ दरूद पढ़ो नबी पाक दी जात ते, अगली गल करके मुकम्मल करा। नहीं तुसी मौलवी साहब इंतजाम करो, मैं बगैर पैसों के तुहाडे कोल आवांगा, करो इंतजाम। हाँ जी ओ चल बैठा, माशाल्लाह शुक्र है तेरे नाल दा नारे लान दिया, तू गुस्से हो के मौलवी बह गया, आप लान दिया। एक बारी खड़ा होके ला, लोगों को पता लगे तेरी मेरी दुश्मनी कोई नहीं। शुक्र है बस माशाल्लाह माशाल्लाह। लो जनाब माफी मंगना सरकार मैं तुहाडे कोलों, क्योंकि सईदां कोल माफी मंगाना तुहाडी पुरानी आदत है। एक आधी बात है हाँ भी तेरे को भाई को ले आने तो लै ला गिन के। एक केड़ी जगह गल छड़ी सी, एक वाक्य और इजाजत हो तो बाद सुभान अल्लाह कहो। केड़ी जगह दी मंजिल है? बोलो कूफे दी मंजिल। और इब्ने हनीफ दी शहादत नाम मैं पत्थर दसिया, अली मकाम दा सिर रखिया, एक खून दा कतरा उस पत्थर ते डिगिया। जदों उस कतरे नूं साफ करते ने खिची साहब दौड़ के उस पत्थर के दूजे किनारे ते आ जाता, उधरों साफ करते हैं दौड़ के उधर आ जाता है। अब्दुल मलिक बिन मरवान दे जमाने तक वो खून दा कतरा पत्थर ते रहा।
جدوں 10 محرم آوے آ خون دا قطرہ حرکت کرنی شروع کر دیا خون دا قطرہ دسدا بھی جدے بدن تو جدا ہو کے میں زندہ ہاں وہ بدن والا خود زندہ بولو سی وہ خود زندہ کیویں نہیں ہوئے گا جدے بدن تو جدا ہو کے میں زندہ آخری منزل ایک آدمی ہے جدا نا ہے سہل بن سعد ساحل بن سعد اور اے گل اور اجازت اے صحابی رسول ہے اے کون ہے صحابی ہے رسول ہے ایک کھجوراں ویچن واسطے بڈھا آدمی ہے دے چٹے پروٹے نے جڑیاں اکھاں دے لمکدے نے بے اولاد نے بھیجیا بابا کھجوراں ویچیا کھجوراں ویچن آیا منڈی وچ جاں کھجوراں ویچن تو بعد کچھ مزدوری لئی ہے تے کوفے دے بازار وچ رولا پے گیا انج معلوم پیا ہوندا ہے جویں عید دا دن آخری گل سال بن سعد نے پوچھا آیا جے یہ کوئی عید ہے انہاں کہا نہیں بابا کچھ باغیاں دے سیر آ رہے ہیں تے او دے واسطے یزید دی فوج دے لوگ جڑے نے انہوں نے اعلان کیتا ہے تے قوم جڑی وہ خوشی منا رہی ہے بولو قوم کون ہے خوشی منا رہی ہے سال بن سعد اپنے چوکے جا کے کھڑا ہو گیا ادھروں امام علی مقام دا سر ساریاں تو اگے آ اور نیدے دی نوک تے پہ پڑھدا یا سین والقرآن الحکیم انکا لمن المرسلین آخری گل جائے سر قریب آیا ساحل نے اپنے پروٹے اتاں کیتے اور بول کے کہن لگا او جنہاں نو باغی کہندے ہو انہاں دے چہریاں تو محمد دا نور چھلک رہا ہے جنہاں نو غازی کہندے ہو انہاں دے چہریاں تو نحوست بھی ٹپک دی ہے صحابی رسول سی نا آہا اے میرا ویندا جی کی نام ہے دا ساحل بن بیٹا میں گل مکمل کر کے جا چاہنا ہاں قافلہ سامنے گزریا قافلہ سامنے گزریا بڑھا بندہ ہے صحابی رسول سہل بن سعد اگے ہو کے نا امام زین العابدین دی مہار پکڑ کے پوچھتا ہے ماننتا یا بنی یا بیٹا تو کون ہے بیٹا تو کون امام زین العابدین نے فرمایا انا ابن الحسین میں حسین دا پتر ہاں کہنے لگا کون حسین ہائے حسین ابن علی کہنے لگا مدینے والا آئے کچی سا وہ کیسا سما آئے گا بابا سہل انہیں کیا جدو میرے نانے کل جاندہ ہوندہ سے سلام کرنے واسطے ایمانداری نال دس حسین موڈیا دے کھیڈن والا سی سیرو دائی جلدی جلدی اپنیاں کھجوراں زمین تے سٹ کے پیر چم کے سید دے کہن لگا میں بڑھا بندہ ہور تے کم کوئی نہیں کر سکدا کوئی خدمت میرے لائق ہوئے تے دس امام علی مقام دے لگتے جگر نے کیا بابا کوئی پیسے ہی نہیں کول کہن لگا میرے کول 10,000 درہم نے میں کھجوراں منڈی چ لیا کے ویچیاں نے سن رہا ہو میرا ذہن ہی خراب کرتا وگرنہ میں پتہ نہیں کیڑی منزل تک گل جاندا کہندا میرے کول 10,000 درہم ہے سید نے کیا جنہاں دے کول نیزے نہ تے سر چکے نے نا انہاں نو 10,000 روپیہ دے دے تے انہاں نو کہو اے سر ذرا اگے لے جان میریاں پھوبیاں دے پردے نہ ویکھنا آئے ہائے اے تماشبین قریب آوندے نے ایک کلمہ برداشت کریا جی بابا سال بن سعد رضی اللہ تعالیٰ نو اگے گئے سرکار نے گل ختم ہو گئی جے اگے جاؤ کے اونا نیزہ پردارہ نو کیا 10,000 درہم لے لو تے اگے لے جو سیرے تاکہ پردے قائم رہ جانے 5 بڑھیاں 4 بندے مکان دی چھت دے بیٹھے نے انہیں جے 80 سال دی بڑھی ہے امام دا سیرے سارے دوچی لے دے دے حاجی عبدالمناف اس بڑھی لانتی عورت نے ایک پتھر چکیا 10 سال ساتھ میں شمون اس تو اگے سنا دا جمع منزلہ انہیں پتھر چکے امام دے منہ دا نشانہ لیا استغفر اللہ درود پڑھو سرکار دی ذات ہے امام علی مقام دا بس میں سٹیج لگا جے چھڑن نشانہ لے کے اس بڑھی مائی نے پتھر مارے ہو پتھر امام علی مقام دے دنداں دے لگا او بول پھڑیا تازہ خون ہو دے چو مسلم حمید بن مسلم جڑا راوی ہو کہندا تازہ خون لگ پیا چلن جہاں خون چلیا ادھروں امام زین العابدین نے آسمان ال ویکھیا فرمایا میرے مالک میرے ہاتھ بجے نے اے عورت اجے بھی زندہ ہے کھپر کیا لے ہو گالے نہیں جے سنی پھر منزل ایک باری اس بدبخت عورت نے حسین دے منہ دا نشانہ لیا
جدو انہیں پتھر مارے نا بڑھی عورت نے او امام دے لگا بول تے تازہ خون دے قطرے گرے نے تے امام زین العابدین نے ایویں ویکھ کے کیا ویکھ اجے بھی یہ زندہ ہے کہن دی دیر اس عمارت وچ زلزلہ آیا اور ویندیاں ویندیاں او عورتاں تے مرد زمین وچ غرق ہو گئے قافلہ اگے چل پیا بلدے مامورہ وال پھر کی ہویا یار زندہ صحبت باقی میں 2-2.5 گھنٹے بول گیا میرے دوستو گلے دی خرابی دے باوجود اللہ جل مجد الکریم توانو قائم رکھے اگر میری کوئی غلطی ہے تے معذرت خواہاں وقت ہے نہیں چلدا رہے تسی چنگے لوگ ہو چنگے ہی رہو اللہ تعالیٰ تہاڈی حاضری قبول فرمائے ہاں بھئی تمام لوگ بیٹھ جاؤ کھڑے نہیں ہونا بیٹھ جاؤ اگر سید دا کہنا مندے ہو تے بیٹھ جاؤ میں ویکھنا جڑا سادات نو مندا ہو بیٹھ جائے ماشاءاللہ سارے دوست 1 منٹ بیٹھ جاؤ میرے کہن تے تہاڈی بڑی مہربانی 1 منٹ تمام دوست جڑے سادات دی مندے ہو گل او صرف 1 منٹ لئی بیٹھ جاؤ اور بیٹھ جاؤ کاکا تم بیٹھ جاؤ اپنی جگہ تے کھڑے نہیں علی نو منن والے سارے بیٹھ جاؤ صدیق اکبر نو منن والے بیٹھ جاؤ صحابہ نو منن والے بیٹھ جاؤ 1 منٹ بیٹھ جاؤ تمام دوست احباب میرے ال خیال کریا جی کھچی صاحب رسول گلی چ ٹرے جاندے نے تے مگر ابو ہریرہ رضی اللہ تعالی اگے ایک بچہ ہے جدا نک وگدا پیا تے مٹی پئی ہے منہ تے پاک نبی نے اگاں ہو کے اس بچے نو چکیا تے کملی نال منہ صاف کیتا ابو ہریرہ کہن لگے یا رسول اللہ اگر چومنا ہی ہے تے بچے اور تھوڑے نے فرمایا مینوں یہ بچہ پتہ ہی کیوں چنگا لگا ہے کل میرا حسین اس گلی چو گزر رہا سی اے بچہ زمین تے بہ کے حسین دے پیر دی مٹی چوک کے چومدا سی اور ایسے بچے دا نام حبیب ابن مظاہر بنیا ایسے واسطے اہل بیت نال پیار کریا کرو سادات دا احترام کریا کرو آج اگر احترام کرو گے تے کل